على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر يا رسول الله يا علي. زندہ باد مردہ باد بے شمار خاندان جناب سیدہ بلند صلوات اللہ صلی اللہ علیہ وسلم. شرکت کرنا چاہتے تو یا اللہ مجلس پاک واسطے سر گنا جڑے ہیں مجلس چاہن واسطے برائے خوشنودی محمد و آل محمد بلند تر صلوات ہاتھ بلند کر کے نعرے حیدری برائے تجلیل امام زمانہ بلند تر صلوا سلوات پڑھنا بہت بڑی عبادت ہے بلند تر سلوات بسم اللہ سنگ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وآلہ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا اللهم يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البخور يا ملين الحديد لداود عليه السلام رب صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن اهله بجاه محمد وآل المعصومين بعد فجر دے مسجد عبداللہ کی تھی منا بھی شاہی دے کھانا آندی پئی ہے بابے نجاف دشاہ یہ مقام امیر المومنین نماز سو پڑھن تو بعد یہ مقام نافلہ امیر المومنین نوافل نماز امیر المومنین اتھائی بھائی کی ادا فرماویں سامنے دقت القضاء ہوئے امیر المومنین لوگاں دے فیصلے کرے اللہ جاندا ہے اے کوفے دے یتیم آوے نا امیر المومنین جو دیوا آوے نا
ارد پیار دا ہاتھ پھیر کے آکھن تارے کول کوئی جو پوچھے تسائی نہیں آکھنا جو اسا یتیم ہائے ہائے آکھڑا ہے ساڈا بابا علی ہے ہائے ہائے اللہ جاندا ہے دارا ایندا یتیم پرور مولا تیریاں دیاں دی اپنی فجر دی نماز تو فارغ ہو کے امیر المومنین تاکی بات نماز سب تو فارغ ہو کے اپنے صحابی جناب عبداللہ کو سدائے میں نے پڑھائے جناب عبداللہ لہنج بہت بلند لہجے دے مالکن منا دی امیر المومنین کوئی کراوے کو سدنا امیر المومنین سد کے کانے چ کوئی گل کیتی اکھی وسدیاں پئیں عبداللہ دی کوفے دے نمازیاں تو مسجد بھری ہوئی عبداللہ رو کے آدھا ہے کوفے دے لوگ آؤ ایک اعلان سنو کیڑا اعلان عبداللہ رو کے آدھا ہے کہیں بازار چو کوئی سودا سال گرنا ہوئے آج گین گنائے وطرہ ہی بازار بند رہا ہے لوگ آکے بازار کیوں بند رہا سنا دے تو ریل میں کوئی نہیں علی دیاں دیاں کوفے پیدا بابے دی شاہی دے کھڑ پیان اعلان ہوں دے رہے منا دی ندا دے دریا کناتا لگ دیاں رہیاں علی امیر المومنین دیاں دیاں دے مامل کوفے دے قریب آئیں جیڑی صبح امیر المومنین دیاں دیاں دا ورود کوفے چا آہدین تاریخاں فجر دی نماز تھائیں پڑا کہ امیر المومنین تاکی بات نماز صبح کوفے دے باہر بن پڑی اللہ جاندائے مدینہ دے رات نگاوے پرہ پھٹ دی پیئے نیلی فجر آئی امیر المومنین نیند نگاہ پئیے دیدا مامل پیان دا ہے سجے پاسوں ہی صفا پترا نہیں ہاں کھبے پاسوں ہی صفا پترا نہیں ہاں حسن امیر بہن دے محمل دا مامل اللہ جان دے امیر المومنین دی پترا پاگ دے پیش کھل کے گل جا پائن تلیاں ٹیک کے اٹھے نا دن بسم اللہ اللہ جاندا ہے منہ نہیں بولے اشارہ فرما کے آدن حسن بھیڑ دے محمل دی مہار میں کوئی اللہ جاندا ہے مولا حسن علیہ السلام نے محمل دی پاک مہار دا بوسا کیتا بابے دے ہتھاں تے رکھی سی امیر المومنین اکھاں تے لائیے کمر نال بد کے ٹر پئے بین دے مامل دے سجے پاسو امیر مولا حسن دی آواز رومن دی جوائیے میری سین موری مامل چرٹ بی بی آدھے ہائیں حسن ویر تو جو مامل دے ماریا ہوئے اے تو تا مامل دے سجے پاسو پیان ہے وال محمل دی مہار کہیں نہ پیو اللہ جاندا ہے اچھا وین کر کے حسن مولا فرمین دے نامد خیر دیو بھی کہیں نہ آتا میر بابا مہار او زمان محمل چلو کیا دیا ہو کہیں نہ آتا میر صف پتر نالے وال بابا یاد دے سن دیا اج وسدے ویلے دیاں کنا کوفے دے لوگا کتے دیاں شان ودا نسے نا جدا علی دیا لگتا اللہ جاندا اے داخلے کو گائن میری سینا دیے بابا رونے کیوں حسن پاک بابا آدھے محملین پردین حجابین میرا جو حکم ہے پرندیاں دیا پروازن کیوں یین میں علی پیا دا او میری استالی دی ہکلا دا محمل دا پردہ ہٹا کے دے ایک نصرانیاں دا محلائی بی بی آدھے بابا محلے پترہ کو رسی دے بیدے یادی میں موڑ مڑ دایا تارم کرے نا اللہ جاندہ ہے میری سین پوچھ دیا ہی ہے
پتراں کو نسین اے مور پتراں کو نسین میں تیری عزت علی تھی اللہ جاندا ہے ہن لازا پہلے تسا زیارت کیتی امیر المومنین دے بیت النور دی تسا نہیں ڈٹھا سین خانے تطہیر چ دو مور ہو رہن ول سینا دے کمرے ہیں مولا امیر المومنین دا ہمسایا ایک جاڑے امیر المومنین تو تھائی پوچھدا یا علی تیرے پردادار گھر کوئی نہیں آدھے سید فرمیندا تو کیوں پوچھدا ہے تینوں کیڑی گل دے اللہ جاندا ہے آدھے مولا میں اج تائی کہے پردادار دی آواز نہیں سنی امیر المومنین رو کے آدھے میں علی سجدا شانہ دی مالک سین کوفے پیا دیے شائیس دو فکرے سنو اپنے اپنے حصے دی مکان دے سن اللہ جاندا ہے کھلے جا مقام تے دھی دا محمل آ کے روکانے اللہ جاندا ہے محمل گوری لائیے اٹھ بہا کے میرا امیر المومنین مولا دی دے محمل دے قریب آئے سردار پردہ جا کے فرمیندر میری اس تالی دھی آ لہے آ بچڑی اے کوفہ اے میری شاہی والا شار اے تے بند پیا ڈسدا اے شہر دا صدر بازار اے کالی دی لہ کھڑی اے جی میرا کریم بابا سیدا دے میری اے حسرت اے او میری حسرت ہے اج ای جاتے میں کٹور دکھلا اے خبر مصطفیٰ میں نے او میری بچڑی پردا سونی مکان پڑے سفا بھی راو دیا دیوار نال رو دیا کھڑی میری سین بابے دے حکم تے ٹر پئی پہلا قدم چاہے سغازی بہداری دوجا قدم چاہے سغازی دے پگ دے پیچ گل جا گئے میرا ایک بہ کو گل لگ کے رو دے کھڑے نے جلا تریجا قدم چمن لگی ہے غازی بابے دے قدمے تے آ گڑا او میرا غازی تھک پئی ہے اللہ جاندا ہے پتہ دارا دے حصے دا وے بابا میں کو کیوں ٹرے دے ہو او میرے تا 18 بھرا ہیں اللہ جان دے امیر المومنین دی دے سر تے جھکن چادر چم کے کھڑیا دن ہو دے عارض مار تنہا یا آ وقت وے دن بادشاہ دے چند روز آئے شائیاں پھر سب کو رٹھس بابا میرا غازی جی امیر میرا حنفیہ جی امیر میرا عبداللہ جی امیر جعفر جی امیر حسن جی امیر حسین جی امیر بھیڑی تا تسبیح وانگر میری سین بھراواں دے ناچے دی رہی ہے میرے امام تے نگاہ پوے پاک سین دی داڑی ہنجواں نال پس گئی ہے اللہ جاندا ہے دھی دے منہ چ پتراں دا ناں سن کے بہو رن کہنا دا امام رو رو کے کھڑیا دن بہو مان نہ کر تو بھی جا دے من خالق دی سیدہ اے ہو سکدا اے جدا ول کوفے آوے تیرا ہک وی نہ ہووے ویر تیرے قافل نال بیمار ہووے